السلام علیکم جی دوستو، اج اسیں، ایہہ ننکانہ صاحب دا علاقہ وا تے ایتھے سورج مکھی دی فصل آ، تاں تسیں دیکھ رہے ہونے آ۔ تے میں دیکھیا کہ اج کافی بچپن دے وچ اسیں بلکہ کھاندے وی رہے آں۔ ایہناں دا سورج مکھی ایہناں نوں تاں کہیا جاندا کہ ایہدا سورج ورگا یعنی کہ چہرہ وا۔ تے اج سارے راہ جا رہے سی ننکانہ صاحب تے رستے دے وچ فصل ویکھی، بچپن وی یاد آیا۔ ویسے وی ساڈے علاقے دے وچ ایہہ گھٹ ہوندی اے، ایہدے وی علاقے ہون گے کوئی تقریباً، ساڈے نانکیاں دے علاقے چ ہوندی ہوندی سی۔ تے میں کہیا اپنے دوستاں نوں، اپنے ناظرین نوں، ویکھن والیاں نوں ایہہ فصل دا وزٹ کروا دیواں۔ ایہہ ماشاءاللہ جتھوں تک تہاڈی نگاہ جائے گی، ایہہ سورج مکھی، سورج مکھی آ۔ ایہہ سارا سورج مکھی آ۔ تے ایہہ اللہ پاک دیاں قدرتاں وا، مالک دی ذات پاک دے رنگ وا، ایہہ اللہ دی ذات پاک دی قدرت نظر آؤندی ایہناں دے وچوں کہ اللہ دی ذات پاک نے کیسے کیسے انسان واسطے کیسیاں کیسیاں نعمتاں بنائیاں وا تے انسان فیر وی ناشکرا وا۔ تے ایہہ ہن تسیں دیکھ رہے او، ایہہ دیکھو سورج دا منہ، ایہہ دیکھو، ایہہ بالکل سورج مکھی دا تاں کہندے کہ ایہدا چہرہ بالکل سورج ورگا وا۔ تے ایہہ ماشاءاللہ ایہدے وچ اک دے وچ کافی زیادہ بیج لگدے ہیگے آ تے اور کاسٹلی آ ایہناں دی، یعنی کہ کاسٹ وی ٹھیک آ، اچھی آ، انکم وی ایہدی اچھی آ۔ تھوڑی جیہی محنت ہے وا، لیکن ایہدا فائدہ وی بڑا وا۔ تے اینے نال ای میں اج دے دوستاں نوں وزٹ کروایا۔ ہن اسیں اگے جانا وا، فیر کوئی اگے چیز اسیں دیکھی تاں تہاڈے نال ضرور شیئر کراں گے۔ السلام علیکم۔